خیالی دے بازیو دل تے ہاتھ رکھ لو کہندے نے پیرو اللہ تواڈی حفاظت کرے اللہ تانوں اپنی حفاظت اندر رکھے اگر چے تسی مینوں ضایا ہی کر چھڈیا تین چار ویری رات میں مضمون دہرایا ایتھے دس دس منٹ تک روندا رہا اللہ دی قسم ہے انجی پڑھیا ہی نہیں جاندا سی اگے بیان میں کی کرنا ہے جدو کہ سارے مجمع دے آنسو میرے سامنے نے کہندے کینے حافظکم اللہ تعالی وَإِن زَيَّعْتُمُونِ وِرِيَو اللہ تواڈیاں حفاظتاں فرماوے اگرچہ تسی مینو ضائع ہی کر چھڈیا اے آلاکم اللہ تعالی اللہ تعالی بڑیاں رہن سہن دیاں بڑیاں جگہ عطا فرماوے وَإِن تَرَكْتُمُونِ اگرچہ تسی مینو گھروں پہ گھر کر چھڈیا نال کہندے نے رحمکم اللہ تعالی وَإِن لَمْ تَرْحَمُونِ کہندے نے اللہ تواڈے تے رحم کرے اگرچہ تسی میرے تے نرمی نہیں کیتی میرے تے ترس نہیں کیتا حضرت یوسف علیہ السلام دعاواں دے رہنے انہاں دا ترجمہ کرن لگیا مولوی عبدالستار نے تے رہندی وی کسر کڈ دتی رہندی کسر وی کڈ دی مولوی عبدالستار مرحوم نے کہندے کیلے اللہ اکبر اللہ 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 ہاں جی تساں گھراں وچ خوشیاں ہوسن اساں نصیب جدائیاں تساں گھراں وچ خوشیاں ہوسن اساں نصیب جدائیاں رل کے رہن نصیباں والے نال پیاریاں بھائیاں واہ مولوی عبدالستار کتھے بہ کے لکھدا رہے ہیں لوگ پڑھتے رہن گے تے آنسو بہاندے رہن گے نرم دل ہوندے رہن گے کہندے کیلے تساں دیکھو جاندیا جاندیا پھر آواں نوں کہندے نے تساں گھراں وچ خوشیاں ہوسن اساں نصیب جدائیاں رل کے رہن نصیباں والے نال پیاریاں بھائیاں سر چمے گلے لگاوے دیندا نیک دعائی سر چمے گلے لگاوے دیندا نیک دعائی اے دربار یعقوب نبی دا خوش رکھے رب سائی اے میرے ویر نے جڑے میرے بابا یعقوب دا دربار نے اولادی بار نے اللہ اکبر یار کیسے انسان اے تقوی والے اخلاق والے اے جے کردار سونے یوسف دا کہندے کینے ایک میرا دل کردہ میں پھر پڑا دیکھے ٹرے ہی نہیں جانتا پیا سر چمے گلے لگاوے تے دیندہ نیک دعائی اے دربار یعقوب نبی دا خوش رکھے سب رب سائی نہ دیوے رب
تُوَانُ هجي جناب نا دیوے رب تُوَانُ اچھا هجي جناب هجي ذرا برابر تُوَانُ دُکھ نا آوے اللہ اکبر اللہ اکبر اللہ کہندے کینے نا دیوے رب هجي دُکھ تُوَانُ هجي کہندے نے کچھ عذاب بے شک ہون عذاب آسان ایمی خور ایمی خور عذاب تھیاں من بے شک آسان آسان حضرت یوسف علیہ السلام روندے روندے ڈگ پے گرے ہوئے سالار قافلہ نے حضرت یوسف نو اٹھایا اللہ اکبر قافلے دے اندر لے جان واسطے جا رہے ہے اتفاق لا رستے اندر حضرت یوسف علیہ السلام دی امی دی قبر سی ہولی دن قافلے چو نکل اللہ اکبر قافلے اندر تے لے گئے چل رہے نے ادھروں جناب امی رحیل دی قبر نظر آئی تے جناب ہولی دن بغیر دسیاں پوچھیے ہی قافلے تو لیدا ہو گئے قبر تے جا کے آنسو باہر تے روندے پینے حضرت یوسف علیہ الصلوۃ والسلام رو رہنے روندے روندے کہندے نے یا امہ ارفعی راسک من التراب